السلام علیکم guys and welcome to another vlog. آج ہم آئے ہیں جی پیر شاہ جینا کے دربار پہ۔ ہماری لوکیشن ہے ادھر کی، اور آصف بھائی جو ہے، یہ ان کی لوکیشن ہے۔ ابھی ہم لوکیشن ایگزیکٹ جو ہے آپ کو دکھائیں گے آگے جا کر۔ پہلے بھائی اسی جا لویے، کجھ کھا پی لویے جتھے آئے آں۔ بھوک بہت لگی ہے۔ ولاگ کردے آں۔ بھوانا سے آتے ہوئے رستے میں ہمیں اتنی بھوک لگی ہے، چار جگہ ہم نے دیکھے ہیں چاول والی ریڑھی، لیکن ہم لوگوں نے سٹاپ نہیں کیا۔ سیدھا لوکیشن پہ جا کر ہم کھانا کھائیں گے۔ ویکھو، میریاں سوہنیاں ونگاں پوائیاں۔ ٹھیک ہے جی، اب ملتے ہیں اگلے سین میں۔ Okay guys. جی، ابھی ہم اس ٹائم لوکیشن پہ جا رہے ہیں۔ ہم نے پہلے کھانا وغیرہ کھایا ہے، بہت کھانا پیارا۔ کھادا، وغیرہ کوئی نہیں کھادا۔ وغیرہ وچ ہی ہو گیا ہے۔ نہیں یار، کلا کھانا۔ واجد صاحب، باقی گلاں چھڈو، علاقہ کیسا ہے؟ کیا بات۔ جھنگ جیہڑا ہے نا، کروڑیا بادشاہ، کروڑیا بادشاہ۔ اصل جھنگ اے کروڑیا بادشاہ دی دھرتی ہے۔ اس توں علاوہ اک جیہڑا جھنگ مشہور ہے نا، جھنڈ سیال۔ ہاں۔ ایہہ جھنڈ درختاں دا تسی ویکھ سکدے ہو، ساڈے سائیڈاں تے ویکھ لو، سبزہ، ہر پاسے ہریالی ہے۔ اصل جھنگ ہی ہے، نہری نظام۔ لوکل ماحول۔ لوکل ماحول، ماشاءاللہ۔ ہر پاسے ہریالی ہے۔ ماشاءاللہ، اتنی خوبصورتی جیہڑی ہے نا، میں اپنے علاقے دی، مطلب، جھنگ، اسی وی جنیوٹ بھوانے دے ہیں۔ جھنگ ساڈے کولوں 40 کلومیٹر دور ہے، لیکن اسی جھنگ دا ایہہ نظارہ اج پہلی واری ویکھ رہے ہیں۔ لوکاں دیاں من کے صلاحیں وگ گئے، او جیہدیاں نے لگدے ادائیں وگ گئے۔ کدے وگ گئے واجد صاحب؟ کر کے او سنجیاں جائیں وگ گئے، روندا مینوں ویکھ کے ڈھائیں وگ گئے۔ ہائے، تہاڈے اندر جیہڑا ہے نا، ہائے، بڑا کوئی دکھی اداس پرندہ بولدا ہے۔ ایہہ ایگزیکٹ جگہ کیہڑی ہے، لوکیشن دا نام؟ بھائی جانے، اسی آئے ہوئے آں شاہ جیونے۔ شاہ جیونا۔ دربار دی بیک سائیڈ تے۔ نہیں، ایہہ ریسٹ ہاؤس نہیں ہے۔ نہیں، نہیں، ایہہ پکا بنگلہ۔ بھائی، ایہہ ریسٹ ہاؤس ہے نا؟ پکا بنگلہ۔ پکا بنگلہ۔ پکا بنگلے دے نال۔ صحیح۔ سٹارٹ۔ جی۔ السلام علیکم گائز، کی حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ اج اسی ہاں، حیدر، اسی اج کس جگہ تے ہاں؟ جی، پکا بنگلہ۔ پکا بنگلہ۔ جھنگ۔ جھنگ۔ آ جا سمرن۔ اسی اج حمزے بھائی ہوراں کول آئے آں، انہاں ماشاءاللہ ساڈی بڑی سیوا کیتی، بڑا پیار کیتا۔ تے کافی دناں ساڈا ٹائم بن رہیا ہے، اج اساں کہیا چلو ادھر جاندے آں۔ تے لوکیشن چیک کرو بھائی، لوکیشن۔ باقی الحمدللہ، الحمدللہ، انہاں نے ساڈی بڑی ریسپیکٹ کیتی ہے، بہت اچھا لگا۔ اور اسے طرح دے فین ہونے وی چاہیدے نیں اور ہین وی الحمدللہ۔ بالکل۔ اور بہت عزت ملی، بہت عزت، بہت شہرت ملی۔ اور دوسری گل ایہہ ہے کہ اسی اپنی جیہڑی ساڈی لوکیشن ہے، اس تے پہنچ چکے ہاں۔ ہن اسی اپنا شوٹ انشاءاللہ تعالیٰ جدوں سٹارٹ کرساں تے تہانوں بڑا مزہ آنا ہے اج دیاں سٹوریاں دا۔ یار، کتھے ودے آ؟ او بھائی ہیں، بھائی نام کی ہے؟ جواد۔ جواد بھائی۔ حمزہ۔ حمزہ بھائی۔ وسیم۔ وسیم بھائی۔ اچھا، اک تاں چلو ساڈا اپنا نکل آیا ہے، وسیم۔ کوئی نہیں، دوسرے وی بھائی ہیں۔ ماشاءاللہ، اتنی پیاری مہمان نوازی بھائی ہوراں کیتی ہے کہ جس طرح مشہور ہے نا ڈسٹرکٹ جھنگ، ساڈا ضلع جھنگ ہے، اک جھنڈ سیال مشہور ہے، سرسبز درخت، ہر پاسے ہریالی ہریالی، ماشاءاللہ دل خوش ہو گیا ہے۔ اور ایہہ سین چیک کرو۔ ایہہ انہاں دا سرکاری بنگلہ ہوندا، پچھے رہائش ہوندی، اگوں سرکاری دفتر ہوندے ہن تے پچھے سرونٹ کوارٹر ہوندے ہن۔ ٹوٹل انگریز دا دارومدار جیہڑا ریونیو دا ہا یا مطلب ضلعی انتظامیہ دا جتنے مسائل ہوندے ہن، او انہاں بنگلیاں دے وچ حل ہوندے ہن۔ ہن وی او بہترین حالت دے وچ ہن، کچھ تھوڑے ناپید ہو گئے ہن تے کچھ لیکن او وی اپنی جگہ تے خوبصورت۔ وچ رہائشاں موجود ہن اس ٹائم۔ اچھا، لوگ رہائشاں کر رہے ہن۔ ویو دیکھو۔ تے بنگلیاں دے وچ سب توں وڈی چیز پتہ کی ہوندی آ؟ بھئی اتنے خوبصورت تے اتنے پرانے درخت ہوندے ہن نا۔ ساڈے کول مراد والا بنگلہ، اس تے کم از کم 100 100 سال پرانی ٹاہلی پئی۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ اے نال نال ٹردے ہو۔ بہت۔ اگے اگے سارا ویو چیک کرواؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ حیدر بھائی، چیک کراؤ ویو سارا۔ کیہڑی سائیڈ توں جانا؟ ایہہ سارے رستے ہی ہے، جدھر مرضی چلے جاؤ۔ چلو، توں پریمی نوں ویکھنا ہے نا، نادیہ۔ توں اے نال کون؟ آصف۔ آصف۔ توں ڈرنا۔ اس توں ڈرنا۔ فیر بھجن والا سین۔ نہیں، بھجن مڑ سمرن رکھ لینا۔ سمرن رکھ لو، مینوں بھجن والا نہ سین دیویا، میں ٹنڈی ہو کے ڈٹھی پئی ہوساں پیدا۔ اے ڈر والی بلا سائیڈ تے چکر۔ نہیں، نہیں، تے ایسا ہی او سین ہی ہے۔ یار، رکھ نا، میں نے بہت مزہ آیا ہمیں ادھر آ کے، اور بہت اچھا لگا۔ السلام علیکم گائز، اس ٹائم ہمارا شوٹ جو ہے وہ کمپلیٹ ہو چکا ہے۔ ہم آئے ہیں جی درگاہ حضرت پیر سید شاہ جیونا پہ، یہاں پر سلام کریں گے، فاتحہ خوانی کریں گے۔ اس کے بعد ہم آپ کو لے کر چلیں گے جو مخدوم ہاؤس ہے، ڈیرہ بھی ہے ان کا، وہ رہائش گاہ بھی ہے۔ پیر سید فیصل صالح حیات اور پیر اسد حیات، وہ وہاں پہ ہی رہائش پذیر ہیں۔ اس کے بعد ہم اپنے ولاگ کا وائنڈ اپ کریں گے اور وہاں پہ کچھ ٹک ٹاکس وغیرہ بنائیں گے۔ ہمارے ساتھ جو ہمارے میزبان ہیں نا، حمزہ بھائی ہیں، جنہوں نے ہمیں انوائٹ کیا ہوا، انہوں نے کچھ ولاگ بنوانے ہیں یا ٹک ٹاکس بنائیں گے۔ تو آئیے چلتے ہیں پھر۔ السلام علیکم۔ ہاں جی، اس ٹائم اسی موجود ہاں مخدوم ہاؤس، المعروف گدی نشین پیر سید فیصل صالح حیات، پیر اسد حیات، انہاں دی رہائش گاہ وی ہے، انہاں دا ایہہ ڈیرہ وی ہے۔ بہت ہی آؤٹ کلاس، بہت ہی پیاری لوکیشن ہے۔ اچھا، اس سائیڈ تے سانوں سامنے نا دربار نظر آ رہیا ہے، تہانوں میں شاید کیمرے چ نہ دکھا پاواں۔ اس سائیڈ تے دربار ہے پیر شاہ جی دا، اور ایہہ سارا ہے اپنا جناب مخدوم ہاؤس۔ بہت ہی پیاری لوکیشن، بہت پیاری لوکیشن ہے ماشاءاللہ۔ ایتھے مخدوم صاحب ہوراں دی رہائش وی ہے، ایہہ انہاں دا ڈیرہ وی ہے۔ ہر خاص و عام نوں مطلب ایتھے اجازت ہے وزٹ کرن دی۔ اچھا، جھنگ دا جیہڑا ایہہ روپ ہے نا، ایہہ میں بندے خصوصاً پہلی واری ویکھیا۔ اتنا پیارا، اتنا، میں نا تسی نا اک جنت دے وچ آ گئے ہو، اتنا پیارا ماحول ہے۔ ایہہ ماحول میں نا وی کسے کسے بندے نوں معلوم ہے کہ ایہہ ماحول وی ہے ساڈے جھنگ دے وچ۔ اک واری کیمرے دے وچ تہانوں اتنی خوبصورتی نظر نہیں آنی جتنی تسی ریئل ٹائم اپنی اکھیں نال ویکھسو گے نا، تسی آکھسو گے اسی دنیا تے جنت ویکھ لئی اے۔ اچھا جی، سامنے ساڈی ٹیم ہے، اوہ ٹک ٹاکس وغیرہ بنا رہے نیں، جیہڑے ساڈے میزبان ہن، شان بھائی ہوری اور دوسرے بھائی دا کی نام ہے، چوہدری حمزہ جھنگ والے، انہاں دے نال کوئی ٹک ٹاکس وغیرہ بنا رہے نیں ساڈی ٹیم۔ بہت ہی اج دا ساڈا شوٹ ہے ایہہ ہارر، اسی اک مووی یا اک شارٹ سٹوری بنائی ہے ہارر، اس تے ساڈی سمجھو پورا دن ہی ساڈا اس تے گزر گیا ہے۔ اور انشاءاللہ ایڈیٹنگ دے وچ اسی جان پانی ہے، ساڈی محنت جیہڑی ہے نا تہانوں ایڈیٹنگ توں بعد نظر آئے گی انشاءاللہ۔ اور ایہہ سٹوری نادیہ ملک اوریجنل چینل تے اپلوڈ ہونی ہے۔ تہانوں اس طرح دے جتنے وی BTS یا ولاگز ہن، اوہ پنجابی فریم چینل تے ملن گے انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ ساڈے چینل نوں ضرور سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، اچھے اچھے کمنٹ کرو۔ ملدے ہاں اگلے ولاگ دے وچ۔ اللہ حافظ۔ سمرن شہزادی دے ناویں اک دوہڑا۔ بھئی توں جدن دا پھٹیا ایں، سونہہ رب دی، او رہے بت چ ادن دے سکھ نہیں۔ تے میری ہجر فراق توں لکھ توبہ ای، او درد دی لہندی بکھ نہیں۔ تے بے جرم سجن دی نفرت دا انجے وانگ جھلیندا دکھ نہیں۔ جویں آہندن 302 لکھیاں، ساوے رن دے واجد رخ نہیں۔ رخ نہیں۔ واہ، واہ۔ جناب، او دوہڑا میں نادیہ صاحب اپنی نذر کرینا۔ دوہڑا جی، لگدیاں نوں سمجھاون لئی مخصوص اشارے ہوندے نیں۔ واہ واہ۔ او جیہڑے دینہہ توں نظری نہیں آندے، او رات نوں تارے ہوندے نیں۔ فجر توں لے کے دیگر تائیں بیٹھے درداں مارے روندے نیں، جا پیو دے بچڑے تاموں نہیں کدی انج وی کارے ہوندے نیں۔ واہ، واہ، واہ۔ اک ہور شغل دی گل نے۔ نادیہ ہوری خوش نے، تیری نذر، اس اپنی نذر کر۔ اپنی نذر کر۔ واقعی میں اچھا واجد صاحب، تسی میڈم سمرن پچھے سیڈ ہوئے ودے ہو؟ نہیں، میں سیڈ ہویا ودا سمرن، سمرن تاں لبھ کے دیواں۔ طبیعت خراب۔ سمرن لبھ کے دیواں۔ ستی پئی۔ او سامنے جناب سمرن صاحبہ آرام فرما رہی ہن آرام گاہ دے وچ۔ کہ نا لگدے اکھیں توں اوڈھر ہو جاویں تے تکلیف تاں ہوندی ہے نا۔ بالکل، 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 بالکل۔ تہاڈے ساریاں دی نذر۔ میں نہیں چاہندی بھئی مطلب کسے اک بندے نوں۔ تے جنہاں دے اسی خصوصی مہمان آسے۔ بھائی حمزہ۔ حمزہ، بھائی جواد۔ جواد۔ الحمدللہ، انہاں دی نذر اک دوہڑا ہے۔ بھئی اللہ پاک دا وڈھ یار دتا ہے تے جیندا نت دیدار کرینا۔ سبحان اللہ۔ تے او وی ہک پل میتھوں وسدا ہی نہیں، تے میں وی رج کے پیار کرینا۔ ہائے ہائے۔ تے ہو دور تھکاوٹ بیلی ویندی ہے، جدوں اکھیاں چار کرینا۔ اوئے منگے جند وی کملیا حاضر ہے، کدوں میں انکار کرینا۔ پٹ پٹ پیو دے پیو نوں۔ اسی نا دوہڑا سن لیا۔ جنگ آلیا۔ عورتاں کجی نوں ترجیح دتی، میں آ دوہڑا میں اپنی نذر مڑ پیا کرینا۔ میں اپنی نذر تے۔ دلا کملیا، تینوں اوڑیا نا، بھائی جان، تہاڈی نذر وی ہے، کیونکہ اساں یار مرضی والے تہاڈے کول آئے ہاں۔ ہاں جی۔ ایہہ تے میرے سیاسی بیان ہن جیہڑے میرے آپ۔ دلا کملیا، تینوں اوڑیا نا، انجے ٹر نہیں پیار دے راہ تے۔ ہن دکھ سجناں دے گن گن کے رو رکھدا اپنے ہاں تے۔ ہاں تے۔ اوئے ہوندی گل سجناں دی ڈھک پئی دی، کیہڑے مان حیات کناں تے۔ اسی جتنے ہی نیو کے ٹردے وتیے، رہنے وت وی باہر۔ ہاں، دوہڑا سپیشل پریمی واسطے ہے، سپیشل پریمی واسطے، کیونکہ اوہدے واسطے۔ ختم کرو سر جی، بڑی لیٹ ہو رہی ہے۔ سپیشل پریمی واسطے بھئی، بھج بھج کے مگر میں قدرے آندے، سو مرتبہ کر لئیے۔ لجپال بنن دی شوق دے وچ اساں ختم نگاہ کر لئیے۔ واہ، واہ۔ تے ہتھ کھلے کر چھڈو سنگتاں توں، آ جنگ آلیا۔ اوئے امی۔ ہک وکھری راہ کر لئیے، کوئی کرے وی پیار تاں نہیں کرنا، دل نال صلاح کر لئیے۔ اوئے امی۔ سمرن شہزادی دی نذر آخری قطعہ۔ واہ، واہ۔ بھئی کوئی بندہ، کوئی لگدا بہوں سالاں بعد نا اپنے چھڈ گئے لگدے کول دوبارہ آیا تے او سائیں سنجان کے ویکھیا۔ تے اس ویکھیا تے اوہ لگدا جیہڑا مینوں کدی چھڈ گیا۔ تے اس آکھیا، شہنشاہا سکھ دی دنیا دیا، کیویں بیمار یاد آئے۔ واہ، شہنشاہا سکھ دی دنیا دیا، کیویں بیمار یاد آیا ای۔ مینوں سک توں ملن آیا ایں یا کوئی نروار یاد آیا ای۔ واہ۔ ادوں آیا ایں جدوں تیری یاد میں دل وچوں بھلائی بیٹھا۔ تیری محروم یاداں دا چلیہا وی نبھائی بیٹھا۔ ہائے ہائے۔ شکر اے جے بہوں چرکا اے تابعدار یاد آیا ای۔ شہنشاہا سکھ دی دنیا دیا، کیویں بیمار یاد۔ پاکستان زندہ باد۔